السلام علیکم۔ اوہ کی آہندے نیں، ساری دنیا کسے دا بھیڑا کرنا چاہوے نا، تے جنا چر رب نہ نا چاہوے، اونا چر اوہدا نقصان نہیں کر سکدی۔ اوہ میں تہانوں گل سنانا لیبیا دے اک نوجوان دی۔ آہ کچھ دن پہلوں میں سنی اے، اوہنے نیت کیتی حج کرن دی۔ خیر، اوہنے حج واسطے کاغذ جمع کروائے تے اوہدے کاغذ منظور ہو گئے۔ اوہنوں ٹائم ملیا کہ 26/5 نوں تیری فلائٹ اے تے توں 26/5 نوں حج کرن جانا اے۔ خیر جی، اوہ آپدا سارا سامان سمون پیک کر کے جیہڑا اے نا، اوہ 26 تریک والے دن ایئرپورٹ تے چلا جاندا اے۔ ایئرپورٹ تے جاندا اے، جو اندر جاندا اے تے سارے لائن لگی ہوندی اے کہ چیکنگ ہو رہی ہوندی اے، سارے حاجی جا رہے ہوندے نیں۔ خیر، جدوں اوہدی واری آندی اے نا، اوہدے کول ناں چ مسئلہ پے جاندا اے۔ اس عامر نامی جیہڑا لیبیا دا نوجوان اے، اوہدے ناں چ مسئلہ پے جاندا اے، اوہنوں اوہ ڈک لیندے نیں۔ سارے دوجے حاجی جیہڑے جہاز چ بہہ جاندے نیں۔ خیر، جنا چر اوہدا اوہ مسئلہ ناں والا حل ہوندا اے، اوہ جیہڑا جہاز اے، اوہ سارے حاجی اوہدے بہہ کے اوہنوں لے کے اڈ جاندا اے۔ جدوں جہاز اڈ جاندا اے تے خیر اوہنوں بندے تسلی دیندے نیں کہ توں جیہڑا اے نا، ایہہ تیری قسمت چ نہیں سی ہیگا تے توں اگلی وار حج کر لئیں، ہن توں گھر چلا جا۔ اوہ اوتھے بیٹھا رہندا اے، اوہ نہیں جاندا۔ اوہ آہندا، میں حج کرنا اے تے ایس سال ہی کرنا اے تے رب مینوں حج کرائے گا تے ایسے سال ہی کرائے گا۔ خیر، اوہنوں بندے سمجھاندے نیں کہ توں جیہڑا اے نا، جہاز چلا گیا اے تے توں حوصلہ کر تے توں گھر چلا جا، اگلے سال کر لئیں، ایہہ کتنی قسمت چ۔ اوہ آہندا، نہیں، میں حج ایسے سال ہی کرنا اے۔ میں گھروں حج کر کے آیا، حج دی نیت نال آیا تے میں ایسے سال ہی حج کراں گا۔ خیر، تھوڑی دیر گزردی اے تے پتہ لگدا اے کہ جیہڑا جہاز اوہنوں چھڈ کے گیا ہوندا اے نا، اوہ جہاز واپس فیر آ رہیا، اوہدے چ کوئی مسئلہ بن گیا اے۔ خیر، جہاز واپس ایئرپورٹ تے لینڈ کردا اے، عامر بھج کے جاندا اے، لیکن جیہڑا جہاز دا ہوندا اے ڈرائیور، پائلٹ ہوندا اے، اوہ دروازہ نہیں کھولدا۔ اوہ آہندا، انجن چالو نیں تے میں دروازہ نہیں کھول سکدا، اس کر کے میں کسے ہور بندے نوں جیہڑا اے نا، اوہ نہیں جہاز چ بہا سکدا۔ خیر، جہاز دی چیکنگ ہوندی اے، جہاز فیر اڈ جاندا اے۔ عامر فیر وچارا آ کے اوتھے بہہ جاندا اے، منہ تھلے سٹ کے بہہ جاندا اے۔ تے اوہ لوک اوہنوں سمجھاندے نیں، اوہ آہندا، نہیں، میں جیہڑا اے نا نیت کیتی اے تے میں حج ایسے سال ہی کرنا اے۔ گویا کہ اوہ نا آپدے رب نال لائی کھلوتا ہوندا اے۔ اوہ جس طرح نا اوہ چھوٹے بچے نیں نا، اوہ ماں پیو اگے ویہر جاندے نیں، ضد کردے نیں، اوہ آہندے نیں، میں ایہہ شے لینی اے، ایہہ شے لینی اے، تے اوہ آخر ماں پیو اوہنوں لے دیندا اے۔ تے اوہ میرے حساب چ اودوں عامر وی جیہڑا نا، اوہ رب نال لائی کھلوتا سی۔ تے اوہنوں آہندا پیا سی کہ میں جیہڑا رب نوں آ کہہ رہیا سی کہ میں ایسے سال ہی حج کرنا اے تے توں مینوں لجائیں گا، توں میری سنیں گا۔ خیر جی، اوہ جہاز اڈ جاندا اے۔ تھوڑی دیر بعد فیر پتہ لگدا اے کہ جہاز چ کوئی مسئلہ بن گیا اے تے جہاز جیہڑا نا فیر واپس ایئرپورٹ تے آ جاندا اے۔ جو دوجی وار واپس آندا اے نا، تے فیر اوہ چیکنگ ہوندی اے، عامر فیر جاندا اے، لیکن اوہ پائلٹ ایہنوں بہن نہیں دیندا، عامر نوں جہاز دے وچ نہیں بہن دیندا تے دوبارہ چیکنگ ہون توں بعد اڈ جاندا اے۔ جو جہاز تیسری وار اڈ جاندا اے تے لوک اوہنوں فیر سمجھاندے نیں کہ ہن جیہڑا اے نا، ہن توں چلا جا، تیری مہربانی، توں گھر چلا جا۔ لیکن اوہ بیٹھا کہنا، نہیں، میں حج ایسے سال ہی کرنا اے۔ خیر جی، تھوڑی دیر بعد فیر پتہ لگدا اے کہ جہاز جیہڑا نا چوتھی دفعہ اوہدے کوئی مسئلہ بن گیا تے واپس ایسے ایئرپورٹ تے جیہڑا لینڈ ہو گیا اے۔ لیکن عامر ہن تیجی وار جو جہاز لینڈ ہوندا اے، نہیں اٹھ کے جاندا، اوہ اوتھے ہی بیٹھا رہندا اے۔ ہن پائلٹ اوہنوں لبھدا پھردا وی عامر کتھے آ۔ خیر جی، اوہ لبھدا لبھاندا جیہڑا اے نا پائلٹ اوہدے کول آندا اے تے اوہ عامر نوں نال لے کے جاندا تے آہندا اے کہ جنا چر عامر جہاز چ نہیں بہے گا، اونا چر میں جہاز نہیں اڈاواں گا۔ ہن میں جاواں گا تے عامر نوں لے کے ہی نال جاواں گا۔ خیر جی، جہاز دا دروازہ کھلدا اے، عامر نوں بہاندے نیں، عامر بہندا اے، جہاز اڈ جاندا اے تے فیر جہاز چ کوئی مسئلہ نہیں بندا، جہاز ڈائریکٹ سدھا جا کے سعودی عربیہ لینڈ کردا اے۔ تے اوہ گل کہن دا مقصد ایہہ آ کہ اوہ کی آہندے نیں، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے کرم کی بات ہے، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا۔ ایہہ فیصلے ہوندے نیں اودھروں۔ جدوں آواز آ جاندی اے، فیر تہانوں دنیا دی کوئی طاقت نہیں روک سکدی، فیر تسی جانا ہی جانا اے۔ تے جدوں اودھروں نہ آواز آئے، اودھروں سدا نہ آوے، اونا چر بندہ جو مرضی کر لے، اونا چر نہیں جا سکدا۔ تے میں واقعہ جدوں سنیا تے یقین کرو کہ میرے روں کھڑے کھڑے ہو گئے کہ ایہہ وی ایہہ معجزے ہوندے نیں۔ اگے ایہو جیہیاں گلاں کتاباں کہانیاں دے وچ سنی دیاں سن، لیکن ہن آہ سنیا تے یقین کرو کہ روح کھڑے کھڑے ہو گئے نیں۔ تے ایہہ آ کہ اوہ ایہہ یقین، جیندا رب تے توکل اے نا، اوہنوں کوئی نہیں، کوئی اوہنوں نقصان نہیں پہنچا سکدا جنا چر رب نہ چاہوے۔ تے ویڈیو چنگی لگی ہووے تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کر دیا جے۔